قصد غریب ترسی حرام کوئی نہیں اے دل دی مسجد ویران پئیے نمازی کوئی نہیں امام کوئی تون کسانل نواق قصد غریب ترسی حرام کوئی نہیں اے دل دی مسجد ویران پئیے نمازی کوئی نہیں امام کوئی نہیں تو انہیں ہے محفل تے میں دے پیالے او ساکی بھر بھر کے دین دا بیٹھ انہیں ہی محفل تے میں دے پیالے او ساکی بھر بھر کے دین دا بیٹھا مگر اے میں خار رون دا بیٹھا او ساکی کوئی نہیں او جام کوئی نہیں اے دل دی مسجد ویران پئیے نمازی کوئی نہیں امام کوئی نہیں میں شاعت کرنا چونکہ فرمائش بھی ہے کہ اے وکھری گل ہے جو ڈول تے کو بغیر محنت مراد ملیا اے وکھری گل ہے جو ڈول تے کو بغیر محنت مرا تو ملیا تو میری قیمت سراف تو پوچھ میں ایڈا سستا تے عام کوئی تو میری قیمت سراف تو پوچھ میں ایڈا سستا تے عام کوئی نہیں جناب جعفری صاحب شیر قابل غور کہ میں تے تو پوچھ دا ہوں ایک بجھارت تو بجھ لائے ہو بادشاہ ہے کہ مطلب تو پوچھ دا رہا ایک مجارت تو بجھ لے رو بادشاہ ہے کیڑا نجت بخت نتخت تاجے تے ملک ہے پر حرام کوئی مہربانی مطلب تو پوچھ دا مہربانی مطلب تو پوچھ دا رہا ایک مجارت تو بجھ لے رو بادشاہ ہے کیڑا نجت بخت نتخت تاجے تے ملک ہے پر حرام کوئی نہیں تو تو رہے ہیں سوک تیرے نال ٹور گئے رات دے رنگیں تیرے دوتنا تو رہے ہیں سوک تیرے نال ٹور گئے رات دے رنگیں تیرے دوتنا کدی سنگارا پرہیندہ شفقت پرات جلیندہ سلام کوئی نہیں ادل دی مسجد غران پئیے نمازی کوئی نہیں امام کوئی نہیں تو مرنا آسا میں تیری گلیاں بچ گلیاں بچ جی مرنا آسا میں تیری گلیاں بچ مرنا آسا میں تیری گلیاں وچ توڑے پاسوں نچھالے تلیاں وچ دودھ سپیاں جے موتی لبنے تاں دودھ سپیاں جے موتی لبنے تاں کیوں گلے نہ شرین دی فلیاں وچ دودھ سپیاں جے موتی لبنے تاں کیوں گلے نہ شرین دی فلیاں وچ اگ جو لائیں اگ جو کنڈیاں نو لائیں تو کیوں لائیں اگ جو کنڈیاں نو لائیں تو کیوں لائیں اڑ کے پاتا مچولا کلیاں میں اگ جو کنڈیاں نو لائیں تو کیوں لائیں اڑ کے پاتا مچولا کلیاں میں تو شیر قابل غور کہ کئی وطن تو کسے نو توڑ دیتا ہے کئی وطن تو کسے نو توڑ دیتا ہے سن بلا رہا ہے اٹھان دی کلیاں میں تو تیرا شفقت مہربانی مہربانی کئی وطن تو کسے انہوں توڑ دیتا ہے سن بلا رہا اٹھا دی تلیاں ویچ تیرا شفقت جو رل کے ماروائی سی اور تیرا شفقت جو رل کے ماروائی سی کون پتھر جلے سی گلیاں تیرا شفقت جو رل کے ماروائی سی تیرا شفقت جو رل کے ماروائی سی کون پتھر جلے سی گلیاں ویچ تیرا امان صاحب دی فرمائشے کہ کیوں دوست تیرا چاک گریبان دسیندہ کیوں دوست تیرا چاک گریبان دسیندہ تو سرکار دا چہرہ بھی پریشان دسیندہ جہ میں کو جوانیچ وکھائی یہ ضعیفی بھرپور جوانیچ پشیمان دسیندہ تو میں تیریاں تصویران تو خط چاہی ودائیں میں تیریاں تصویران تو خط چاہی ودائیں زاہد دی بغلوت جو قرآن دسیندہ میں تیریاں تصویران تے خط چاہی ودائیں زاہد جی بغلوت جی میں قرآن بسیندہ ہے کیوں دوست تیرا چاک گریبان بسیندہ آخری قطع تے مڑ جازب کہ نہیں باند بھی دوست میں باند سنینہ جناب کہ کل ریت تیرا نا لکھ بیٹھا تے مڑ عدد تمیٹنے ماں کل ریت تیرا نا لکھ بیٹھا تو نور عدب تمیٹنے میں آیا تو یک لخت ہوا ہو تیز گئی غلطی تے سر پچھتا ہوا تو کر اولا کم دیا ہتھاں با
پر او لا کمب دیا ہتھاں دا اپو ہر ممکن وس لایا بے درد ولونیا جان شفقت تیرا ریت تو نام مٹا کل ریت تو تیرا نا لکھ بیٹھان تمڑ ادب تو مٹنے آیا یک لخت ہوا ہو تیز گئی اپو ہر ممکن وس لایا تو کر او لا کمب دیا ہتھاں دا غلطی تے سائے پچھتایا بے درد ولونیا جان شفقت تیرا ریت تو نام مٹایا پتا چھوڑے نیا تو دوڑا سنے نیا کہ تیتھ ہن پابندیاں تی میری مکن تی آگا تیتھ ہن پابندیاں تی میری مکن تی آگئی تار صاحب کا سوچن اجڑ بنائے نہیں تی اسا واسنا سکدے جے تائیں حالات دینا لڑا نہیں اے شفقت بہت تو بدتا رہی کتھے رہیے مگر بلائے نہیں آ متر کن اپلا با میری یا بہتر ڈول جوانے میرا شفقت